اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ مثلہم کمثل الذی استوقد نارا۔ اوہناں دی مثال ایس طرح اے جس طرح کوئی جیہڑا شخص اگ بالے۔ فلما اضاءت ما حولہ، تے جس ویلے اوہناں دے ارد گرد روشنی ہو جائے، ذہب اللہ بنورہم، تے اللہ اوہناں دی روشنی نوں لے جائے، وترکہم فی ظلمات لا یبصرون، تے اوہناں نوں چھڈ دے ایسیاں ہنیریاں وچ کہ اوہ ویکھ نہ سکن۔ صم بکم عمی، گونگے نیں، بہرے نیں تے انھے نیں۔ گونگے نیں، بہرے نیں تے انھے نیں۔ فہم لا یرجعون، تے اوہ لوٹدے نہیں واپس۔ ایس آیت وچ پہلی مثال کافراں دے متعلق دتی گئی اے، جیہدے وچ آکھیا گیا کہ اوہناں دی مثال ایس طرح اے جس طرح کوئی شخص اگ بالدا اے تے جوں ہی اوہدے ارد گرد روشنی ہوندی اے تے اللہ اوہناں دی اگ نوں، اوہناں دی روشنی نوں جیہڑا اے اوہ لے جاندا اے تے اوہناں نوں ہنیرے وچ چھڈ سٹدا اے۔ اوہ لوک جیہڑے نیں گونگے نیں، بہرے نیں تے انھے نیں، تے اوہ جیہڑا اے رجوع نہیں کردے ہین وی اللہ دی طرف۔